حضور غوث پاک دا زمانہ سی نا، سبحان اللہ، تو بغداد دا جڑا بادشاہ سی اس وقت دا، اس نے اپنے مشیراں اور وزیراں دے نال مشورہ کیتا کہ ربیع الاول شریف دا مہینہ ہے، لوگ گھر گھر حضور دا میلاد منا رہے ہیں، سرکاری سطح تے بھی میلاد شریف دے جلسے ہو رہے ہیں، تو میرا دل چاہ رہا ہے کہ میں بھی اپنے محل دے اندر آقا کریم دا میلاد مناواں۔ اللہ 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 اللہ، تو اس نے بادشاہاں تے آپا کی وزیراں تے مشیراں نال مشورہ کیتا تے نال کہن لگا کہ وہ دعوت نامے چھپاؤ سبحان جڑے خاص خاص لوگاں نو دتے جان گے۔ اللہ اللہ، سمجھ رہے جی، بادشاہاں دے کارڈ، انہاں دے دعوت نامے تے ظاہری بات وزیراں مشیراں تے امیراں واسطے ہون گے نا، تے انہاں نو دتے جان گے، انہاں نو دتے جان گے، لیکن پتہ نہیں اتھے گل کنا دی ہے۔ اللہ انہیں کیا بادشاہ وزیراں نو مشیراں نو تے امیراں نو تے خاص لوگاں دی دعوت تے نالے اتنے چھپا دیو کہ ہر کوئی پاک بدن لے کے آئے، پاک ذہن لے کے آئے، باوضو آئے، غسل کر کے آئے، کیونکہ آج او دا میلاد ہے جڑے سب نو پاک کرن دنیا سبحان تشریف لے آئے۔ اللہ، سبحان اللہ، بہرحال اس طرح دعوت نامے تقسیم ہو گئے، وہ دن آ گیا، لوگ بادشاہ دے محل دی طرف جا رہے۔ بغداد شہر دے اندر ایک بوڑھی غریب خاتون اللہ اپنے دروازے کھڑی لوگوں نو محل دی طرف جاندے دیکھا، بیٹی نو پوچھدی، بیٹی محل دی طرف دنیا کیوں جا رہی ہے؟ اللہ اللہ، کیوں جا رہی؟ کہنے لگی، بیٹی ماں نو کہندی ہے، اما جان آج بادشاہ دے محل دی اندر آقا کریم دا میلاد منایا جا رہا ہے اور میلاد پڑھن واسطے حضور غوث اعظم نو بلایا گیا ہے، سبحان اللہ، حضور غوث اعظم نو میلاد شریف پڑھن واسطے بلایا گیا ہے۔ تو بہرحال وہ بوڑھی خاتون کہنے لگیاں کہ بیٹا میں بھی حضور دا میلاد سنوا، کہا جی چلے جاؤ۔ چھڑی دے سہارے وہ بوڑھی خاتون آہستہ آہستہ چلدی چلدی محل دے دروازے تے پہنچی، اگے پہرے دار کھڑے، جو ماحول ہوندا ہے اتھے دا، وہ پہرے دار سیکورٹی والے کہہ لو کھڑے، انہاں کہا اما جی کدھر؟ اس مائی نے کہا کدی پہلے بھی سانو اتھے ویکھے؟ اللہ اللہ، سبحان اللہ، نہیں سمجھے میں او غریب خاتون کہنے لگی کدی سانو اگے بھی محل دے نیڑے ویکھے؟ اللہ اللہ، سانو کدی اتھے ویکھے جے؟ آج حضور دا میلاد ہے تاں آئی ہیں، سبحان اور میں محل دے بوئے کی کرنا نا، اللہ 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 اللہ، حضور دا میلاد ہے۔ سبحان اللہ، ہو اللہ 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 ہو، اس واسطے آئی ہیں، انہوں نے کہا دعوت نامہ ہے کیا؟ نہیں، دعوت نامہ کا آقا کریم دا میلاد ہوئے تھے دعوت سبحان نامہ؟ اللہ اللہ، انہوں نے کہا نہیں، بادشاہ دا حکم ہے، جد کو دعوت نامہ ہوئے گا وہی محل دے اندر جائے گا۔ ان بوڑھی خاتون وہ منتاں اللہ ترلے اللہ، کہ مینوں جاون دیو، میں بھی میلاد سننا ہے، مینوں جاون دیو، مینوں جاون دیو، پر وہ بادشاہ دے محل دے پہرے دار سن، انہاں نہ جاون دیتا، تکا لگا، بوڑھی خاتون نیچے گریاں، چھڑی ہتھوں گر گئی، زمین تے گریاں، بڑے درد دے نال اکھاں چوں آنسو نے، روندیاں روندیاں بغداد چ بیٹھیاں مدینہ شریف دی طرف منہ کیتا، عرض کیتی حضور تسی امیراں دے رسول تے نہیں، تسی غریباں دے بھی رسول ہو، تسی امیراں دے رسول تے نہیں، غریباں دے بھی رسول ہو۔ آج مینوں تواڈے میلاد تو تکے مار مار کے نہ کڈ دیتا ہے، بادشاہ دے محل دے اندر جاون نہیں دیتا، حضور تسی امیراں دے نہیں غریباں دے بھی رسول ہو۔ ایک کہہ کے نا پھر او واپس آئی، جدو اپنے گھر آئی تو پوچھا بیٹی نے اما جان کی گل ہوگی؟ کہنے لگا انہاں مینوں تکے مار کے کڈ دیتا ہے۔ کہنے لگی پھر ساڈی رات کیویں گزرے گی؟ اللہ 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 اللہ، رات کس طرح گزرے گی؟ تو اما جان کہنے لگیاں بیٹا بستر بچھا، کوئی نواں بستر ہے، چارپائی تے بچھا، سرانے والے پاسے میں بہ جاں گی، پیراں والے پاسے تو بہ جی، اسی دوویں حضور دا میلاد پڑھاں گے، میں حضور دا میلاد پڑھاں گی، تو سبحان اللہ سبحان اللہ آکھی، اسی مل کے حضور دا ذکر کراں گیاں، رات انہاں دی بھی گزر جائے گی، رات ساڈی بھی گزر جائے گی، اوتھے حضور غوث اعظم میلاد پڑھن گے، ایتھے تو تے میں دوویں اسی حضور دا میلاد پڑھاں گے، رات انہاں دی بھی گزر جائے گی، رات ساڈی بھی گزر جائے گی۔ دوستو میلاد پڑھنا شروع کیتا، میلاد پڑھنا شروع کیتا، جدو زیادہ رات گزر گئی، کافی حصہ رات دا گزر گیا، تو وہ بیٹی کہنے لگی اما جان میں تھوڑی دیر ساہ لے لاں، وضو کر لی، پھر حضور دا ذکر کرائیں، پھر میلاد۔ انہوں نے کہا ٹھیک ہے۔ جدو دروازے دی طرف گئی دوستو تو کیا منظر دیکھیا کہ اس غریب خاتون دے دروازے نو حضور غوث اعظم بوسے دے رہے، سبحان اللہ، دہلیز نو بوسے دے رہے نے، دوڑی اما جان حضور غوث پاک تے ساڈے بوئے نو چومدے پے نے، کہنے لگے تینوں کو غلطی لگی ہوئی ہو تے بادشاہ دے محل دے اندر میلاد پڑھ رہے نے، تے کہنے لگی میں حضور غوث پاک دی زیارت کیتی ہے۔ سبحان اللہ،
میں آپ دا چہرہ مبارک بھول نہیں سکتا، آپ خود ہی تشریف لے آئے نے۔ تو دوستو وہ بوڑھی خاتون پہ چھڑی دے سارے جلدی جلدی دروازے تے جلدی نہ پہنچی، دیکھیا تے واقعی حضور غوث اعظم تے دروازے نو چومرے آپ دے قدمہ چ گر گئی۔ حضور آپ بغداد دے شہنشاہ، اتنے بڑے اللہ دے ولی تے میرے غریب دے بوئے نو کیوں چوم دے پیو؟ فرمایا بڑیا تینوں مبارک ہوئے، میں آپ نہیں آیا، میں تے بادشاہ دے محل دے اندر حضور دا میلاد پڑھ رہا سا، آقا کریم تشریف لے آئے۔ فرمایا بیٹا عبدالقادر پہلے او دے بوئے تے جانا ہے، جڑی کہہ کے گئی ہے تسی امیران دے نہیں غریبان دے بھی رسول ہو، اور انہوں جا کے دسنا ہے کہ میں نے غریبان دے نال کتنی محبت ہے۔ سبحان اللہ سبحان اللہ، پہلے او دے بوئے تے جانا ہے بیٹا، پہلے او دے بوئے تے جانا ہے۔ میں آپ ہی نہیں آیا، میں آپ ہی نہیں آیا، میں تو میلاد پڑھ رہا سا، حضور تشریف لے آئے۔ فرمایا پہلے او دے بوئے تے جانا ہے، پہلے او دے بوئے۔ تو میں پہلے جڑا جملہ عرض کیتا ہے، حضور کرم بھی کرم بھی فرماندے ہیں، کرم بھی فرماندے ہیں۔ میں اپنے شیخ کامل دے سے کئی واقع ایسے ایسے صحبت دے اندر ایسے ایسے پیارے عاشق رسول جنہوں نے بارہا دفعہ ایسی زیارتاں، سبحان اللہ، ٹھیک ہے میں عام گل نہیں کرنا چاہتا، بہرحال اشارہ کر چکے ہیں۔ تو بس ایسی یاد اللہ نصیب کر دے، ایسا یاد کرنا نصیب کر دے۔ دیکھنا بوڑھی خاتون نے کس درد نہ یاد کیتا، تے بیٹھی گری تھی، وہ بغداد شریف دی گلی سی نا، تے منہ مدینہ شریف دی طرف سی، کیویں پکاریا کہ حضور نے فوری کرم فرمایا۔ تو اللہ تعالیٰ ایسی یاد نصیب کر دے۔ بہرحال آخر تے پھر آپ دوستاں نے انتہائی محبت نال، شوق نال، بڑے پیار دے نال، ہر سال دی طرح میں دعا دینا آپ دوستاں نو، اللہ استقامت، اللہ نظر باتوں محفوظ، تواڈے اس حلقے نو اللہ دن دگنی رات چگنی ترقی، ہر ساتھی نو اس عمل دے اندر، ذکر دے اس عمل دے اندر استقامت عطا فرمائے، نسبت دے اندر استقامت عطا فرمائے۔ کیونکہ میرے شیخ کامل صوفی باصفا حضرت خواجہ صوفی کرامت حسین رحمت اللہ علیہ جدو خوش ہوندے اور محفل دے اختتام تے جدو بیان فرماندے تو آخر تے جملے ارشاد فرماندے پریا او دا جانی ہے جدا توڑ جڑے۔ تو اللہ تعالیٰ سب نو استقامت دے۔ سارے دوست فوری طور تے صلاۃ و سلام واسطے کھڑے ہو۔ اس تو بعد قریب آپ دوستان دے محفل پاک اکاڑا شہر دے 6 نومبر نو اکاڑا شہر دے اندر اس حلقے دے سارے ساتھی اکاڑا میں ضرور انشاءاللہ ہوں صلاۃ و سلام واسطے سارے کھڑے ہو۔ مصطفیٰ جان رحمت لاکھوں سلام، شمع بز میں ہدایت بے چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، عاشقوں کی تلاوت بے السلام سبز گنبد کے مکی السلام یا رحمت للعالمین۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اپنی بارگاہ وچ قبول فرما، حاضرین دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرما، سب ساتھیاں دے نیک اپنے کاروبار روزگار چ برکتاں عطا فرما۔ یا اللہ خاتمہ ایمان فرمائی، اخیر دے ویلے کلمہ نصیب فرمائی۔ یا اللہ ساڈے سب دے پچھلے گناہ معاف فرما، آئندہ گناہاں تو بچن دی توفیق، نیک کمال دی توفیق عطا۔ اپنے پیاریاں دے نقش قدم تے
چلن دی توفیق عطا فرما، شریعت اور سنت دے مطابق اپنی زندگیاں گزارن دی توفیق، ہر عمل دے اندر اخلاص عطا فرما، ریاکاری تو محفوظ فرما یا اللہ، عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما، ملک پاکستان و امن استحکام نصیب فرما یا اللہ، جو ساتھی بیمار شفا عطا فرما، قرضدار نے قرض تو رہائی عطا فرما، بے روزگار نے روزی فراخ عطا فرما، جو بے اولاد نے نیک اور صالح اولاد عطا فرما، جو بے ادب نے ادب دی توفیق عطا، سب نو ظاہری و باطنی مالا مال فرما، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمدللہ۔ ہو کھلا جس دوست نے بھی حضرت صاحب دا مرید ہونا ہے، اپنے گناہوں تو